السلام علیکم بھائی سجنو۔ مدعا ایسا سی کہ میں سمجھنا ایہدے تے حاضری ضروری اے، کیونکہ تہانوں جیہڑے لوک مینوں مسلسل ویڈیو ویہندے نیں، اوہناں نوں پتہ اے کہ تقریباً کوئی مہینہ توں زیادہ ہو گیا کوئی میں ویڈیو نہیں پائی، کیونکہ اوہ میری اک مصروفیت سی، جس طرح کہ تہانوں پچھے نظر آ رہیا اے پنجاب ہوٹل دے نام توں۔ اللہ دے فضل و کرم نال اک بزنس اپنا شروع کیتا اے تے ایدھر تھوڑی جیہی مصروفیت بنی اے تے انشاءاللہ ویڈیو پاواں کراں گے۔ لیکن ایہہ مدعا ایسا سی کہ میں سمجھنا کہ ایہدے تے سانوں حاضری لوانی چاہیدی اے۔ مدعا کی سی جناب؟ انجم سرویا صاحب نے پنجابی کانفرنس چ شرکت نہیں کیتی۔ ساڈے بھائی نیں سرویا صاحب وی، تے جیہڑا اوہناں the interview اک چل رہیا اے، جیہڑا جٹ صاحب نے کیتا اے، ویکھو پنجاب والے۔ تے چلو اوہناں نے اپنا اک نظریہ وچ دے دتا کہ بھئی میں کس وجہ توں شریک نہیں ہویا۔ اصل گل جیہڑی اے اوہ ساریاں نوں پتہ اے کہ سرویا صاحب دی یا دوسرے سارے ساتھیاں دا اک معاملہ اے جیہڑا کہ ویکھو، بھراواں بھراواں دے وچ وی ناراضگی ہو جاندی اے، ایہہ یونیورسل ٹروتھ اے۔ اوہ ناراضگی، اوہ ناراضگی ذکر نہیں کرنا چاہندے، پبلک نہیں کرنا چاہندے، تے سانوں وی چاہیدا کہ ایہو جیہے سوال اوہناں کول نہ کریے کہ جیہڑا اوہ مجبور ہون تے، کیونکہ اوہ بعد دے وچ جیہڑیاں نیں نا، فیر اپنیاں گلاں ہی وچ رکاوٹ بن جاندیاں نیں جدوں کدی معاملات بہتری دی طرف جان۔ اچھا، اک سیف چیمہ صاحب نیں پنجابی وچار نام توں محترم، اوہ وی ویڈیو پاندے نیں۔ میں اوہناں نوں کوئی زیادہ تے نہیں جاندا، لیکن ہن اوہناں دی ویڈیو میں ویکھی اے جیہڑی اوہناں نے سرویا صاحب تے تنقید کیتی کہ سرویا صاحب تسی انج آہندے سو، تسی انج آہندے سو۔ کسے حد تیکر اوہناں دی وی ویڈیو ٹھیک اے، سرویا صاحب دا وی مدعا ٹھیک اے، لیکن میں سمجھنا واں کہ ایہہ جیہڑا آپسی اختلاف اے یا سرویا صاحب نے شرکت نہیں کیتی یا اوہناں نے جیہڑا سٹیٹمنٹ دتی اے، ایہدے تے بیان بازیاں نہیں ہونیاں چاہیدیاں۔ دیکھو، اختلاف جس جگہ تے وی ہوندا اے نا، اختلاف ہون دی وجہ توں نظام دے وچ بہتری آندی اے۔ ایہہ اک حقیقت اے۔ جس جگہ تے اختلاف نہیں نا، ون سائیڈڈ اوتھے گیم ہوئے گی، تہانوں پتہ ہی نہیں لگے گا کہ ایہدیاں خامیاں کی نیں تے خوبیاں کی نیں۔ ہمیشہ اوہ جیہڑا نا حزب اختلاف اسمبلی دے وچ جیہڑے اپوزیشن ہوندی اے، اوہی ہائی لائٹ کردی اے گورنمنٹ دی جیہڑیاں برائیاں نیں، اچھائیاں نیں، اوہناں تے تنقید کردی اے تے گورنمنٹ ہور اچھا پرفارم کردی اے۔ میں سمجھنا واں کہ ایہہ بہت بہتر اے کہ جیہڑا سرویا صاحب نے ایہدے تے تنقید کیتی اے، تے سرویا صاحب دی تنقید کرن دی وجہ توں ویکھو ہن جو اوہدے وچ وعدے ہوئے نیں، جو اوہدے وچ کمٹمنٹ ہوئیاں نیں، اوہدے وچ پوری ٹیم وی تے منسٹر وی تے سارے لوک اوہدا پہرا دین گے۔ تے ایہہ میں سمجھنا واں کہ بہت بہتر اے گل اے کہ جیہڑا اوہناں دا اختلاف ہویا اے، ایہدی وجہ ایہہ ساری قوم واسطے ہی فائدہ مند اے۔ ایہنوں تسی ہائی لائٹ نہ کرو، ایہنوں تسی تنقید نہ بناؤ۔ میری سارے دوست جنے وی ویڈیو پاندے نیں، اوہناں اگے گزارش اے کہ سرویا صاحب تسی انج نہیں سی کہنا چاہیدا۔ اک ہور وی ساتھی سن، اوہناں دی وی میں ویڈیو راتی ویکھی۔ تے ایہہ تہانوں پتہ اے جنے وی ولاگر نیں، جنے وی یوٹیوبر نیں، اوہ تے مدعے لبھدے نیں اس طرح دے کہ جیہڑے چلن والے ہون، اوہدے تے ویڈیو پائیے۔ تے انج ویڈیو پین گیاں تے فیر کوئی نہ کوئی اک دوسرے دی طرفوں کوئی گل اس طرح دی نکل جائے گی کہ جیہڑی اللہ کرے بھراواں دی جدوں ملاقات ہووے آپس، جس طرح میں پہلاں آکھیا کہ اختلاف ہونا ایہہ کوئی وڈی گل نہیں، لڑائی ہونا کوئی وڈی گل نہیں، ہو جاندے نیں۔ تے ایہہ فیر بعدوں ایہی گلاں جیہڑیاں ایہناں وچ آڑے آندیاں نیں۔ تے تہانوں ساریاں نوں گزارش اے کہ اس مدعے تے کوئی ویڈیو نہ پاؤ تے اس سلسلے نوں سٹاپ کرو۔ رب راکھا۔